بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے آں کہ تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اج ماشاءاللہ موسم بہت زبردست اے۔ دو دن بارش ہوندی رہی اے اور موسم ابر آلود رہیا اے۔ تے اج الحمدللہ بہت اچھا موسم جیہڑا نا نکلیا، دن بڑا صاف ستھرا اے، ہر طرف جناب دھپ جیہڑی اوہ لگی اے۔ تے اج سنڈے سی تے ہادی کہہ رہے جی اج بازار چلیے تے گھر واسطے جیہڑے نا کجھ چیزاں لے کے آئیے۔ تے اسی جناب ہن چلے آں بازار، اوتھوں لاں گے سبزی اور اس توں علاوہ کوئی بیف وغیرہ بچیاں نے ڈیمانڈ کیتی سی، اوہ لاں گے۔ تے فیر اسی انشاءاللہ آواں گے گھر واپس۔ تے چلو جناب، اسی ہن اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ چلیے ہادی صاحب؟ چلو۔ چلیے جی؟ ہاں جی۔ Let's go. اسی ایس ویلے موجود ہاں جی باغ علی قصائی دی دکان تے، تے ایتھوں اسی لین آئے ہاں جناب گوشت۔ تے باغ علی جناب گوشت دے وچ بڑے ماسٹر بندے نیں تے بڑا ہی صاف ستھرا جناب گوشت بناندے نیں اور صاف ستھرا ایہناں دا معیار اے۔ تے اسی ایہناں کول جناب ہن گوشت لینے آں جناب۔ ایہہ جناب باغ علی قصائی، پورب اڈے دا منیا ہویا قصاب۔ تے جناب ایہناں دا جیہڑا گوشت اے اوہ ہتھوں ہتھ جیہڑا نا اوہ وکدا اے۔ تے بڑا ہی جناب معیاری تے صاف ستھرا جناب جانور کردے نیں۔ تازہ تے فریش جناب گوشت ہر ویلے ایہناں کول دستیاب ہوندا وے۔ ایہہ جی باغ علی قصائی۔ ایہہ جناب حاجی یونس صاحب، ایہہ گوشت دے بڑے ناقلا جناب دل دادہ نیں تے بڑے پسند اے ایہناں نوں گوشت۔ تے ایہہ وی جناب گوشت لین آئے نیں تے ایہناں نوں بڑا منع کریدا گوشت نہ کھایا کرو، پر گوشت بڑا کھاندے نیں ماشاءاللہ۔ ایہہ جی ایدھر دے وی منظر۔ ایہہ جناب 1.5 کلو باغ علی بھائی کولوں گوشت لیا تے بڑا ہی خوبصورت جناب سینے دا نا سانوں گوشت دتا وے۔ ایہہ جناب خوبصورت چھوٹی چھوٹی بوٹی کر کے بنان ڈئے نیں۔ تے اج ایہناں دے ہتھ دا گوشت کھا کے انشاءاللہ بڑا مزہ آئے گا۔ بہترین جیہی کر کے جی باغ علی صاحب بوٹی بنانی اے۔ ایہہ جناب ویکھ سکدے او ساڈے قصائی صاحب نیں جناب باغ علی۔ ایہدے چ پیسے ہے جے والٹ چ؟ بیف خریدن توں بعد اسی ہن آئے آں گروسری دی دکان تے، تے گروسری دی دکان توں جی اسی خریداں گے بھنڈی اور نال جیہڑا مصالحہ وے اوہ جناب اسی خریداں گے۔ ایہہ نیں حسنین بھائی جناب، اور ایہہ نا بڑی خوبصورت کر کے ایتھے دکان جیہڑی نا اوہ لگائی ہوئی اے اور ہر طرح دی تازہ جیہڑی سبزی اے نا فریش، اوہ ایتھے دستیاب اے۔ تے مین روڈ دے اوپر ہی اپنا جناب شاپ اے۔ حسنین بھائی جناب۔ تے کریلا حسنین بھائی کس طرح جے؟ ہیں؟ کریلا؟ کریلا 150 دا کلو۔ جی، اوہ 250 دے 5 کلو اندر، 350 دے 5 کلو۔ لو جی، اسی اپنا سامان جیہڑا نا اوہ لیا خرید۔ تے ایہہ وے جناب اساں مرچاں، مصالحہ اور کھیرے وغیرہ جیہڑے نا اوہ اسی خرید لئے نیں۔ جی، بھا نواز کولوں اساں خرید لئی اے گوبھی، تے گوبھی ماشاءاللہ بڑی فریش تے تازہ وے۔ تے ایہہ جناب ایہناں دی دکان اے، بڑی خوبصورت دکان ایہناں وی بنائی اے ماشاءاللہ جی۔ اسی آئے آں جی اشرف ٹیلر دے کول، تے ایہہ جناب اشرف ٹیلر بھائی دی دکان اے اور ایہہ اوہناں دی مشین اے جتھے بیٹھ کے ایہہ کم کردے نیں۔ اور ماشاءاللہ ایہناں دے کم دے وچ جیہڑا نا بہت ہی معیار اے اور اچھے کاریگر نیں، عرصہ دراز توں جیہڑے نا کم کر رہے نیں اور گاہک وی جیہڑے نیں نا ایہناں توں مطمئن نیں۔ ایہہ تسی دیکھ سکدے او نا جیہڑے سوٹ سلائی کیتے نیں، کنے سلیقے دے نال پیک کر کے رکھے نیں گاہکاں دے سوٹ۔ اور ایہہ اوہناں دا اڈا وے جتھے کھڑیا ہو کے ایہہ کم کردے نیں۔ اور ایہہ مشین اے جیہدے تے اپنا کپڑا جیہڑا نا اوہ سلائی کردے نیں۔ تے بہت ہی کمال دے جیہڑے نا کاریگر نیں۔ اشرف بھائی، کی حال اے؟ ٹھیک او؟ ہاں، ٹھیک ٹھاک۔ صحت طبیعت ٹھیک اے؟ شکر اللہ ڈاکٹر صاحب، تسی سناؤ؟ الحمدللہ جی۔ تے کم شم دی کی صورت حال اے؟ ٹھیک جا رہیا کم شم؟ شکر اے الحمدللہ، کم بہتر اے ساڈے کول۔ عید دی ہن گہما گہمی اے، دا مطلب اے عید دے جیہڑے نیں آرڈر تہاڈے کول خوب آ رہے نیں۔ نہیں، نہیں، خوب آرڈر نیں، گہما گہمی شروع ہو گئی اے۔ جی، جی۔ تے رمضان شریف رحمتاں برکتاں والا مہینہ اے، ساڈے واسطے وی بہتر ہوندا اے، درزیاں دی خوشحالی آ جاندی اے۔ بالکل، بالکل جی۔ چلو جی، اللہ تعالیٰ تہاڈے کم دے وچ برکت پائے جی، دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، رزق حلال کمان دی، کھان دی توفیق عطا فرمائے جناب۔ بہت شکریہ۔ تے ہن تسی جناب عبدالہادی دا ناپ لے لو جی۔ ٹھیک اے۔ لو جی، مارکیٹ توں فارغ ہون توں بعد اسیں آئے آں درزی دے کول، تے درزی نیں محمد اشرف صاحب، تے ماشاءاللہ بہت ہی زبردست ٹیلر نیں۔ اور ایہناں دی جیہڑی دکان اے، ایہہ ساڈے نزدیک ہی اے، جامع مسجد دے قریب۔ تے اسیں جناب ہن عبدالہادی دا دین ڈئے آں ناپ، تے میرا آلریڈی ایہناں دے کول پہلاں ہی ناپ جیہڑا نا موجود اے۔ تے ایہہ اسیں بازاروں جناب جیہڑا کپڑا سی، ایہہ والا لیا سی۔ تے کپڑے دی اسیں اوتھے دکان تے ویڈیو نہیں بنا سکے، ساڈے ذہن چ نہیں رہیا۔ تے اسیں جناب ہن آ گئے آں ناپ دین واسطے اشرف بھائی دے کول۔ تے اشرف بھائی بہت ہی زبردست جیہڑے نا جینٹس دے ٹیلر نیں، اور اپنے کم دے وچ بہت اچھی ایہناں نوں مہارت اے۔ بڑے دل جمعی دے نال اور بڑے جناب سلیقے دے نال جیہڑا نا سوٹ نوں سلائی کر کے تے اپنے گاہک نوں دیندے نیں۔ تے ایہناں دے جیہڑے گاہک نیں، ایہناں کولوں بہت زیادہ متاثر نیں۔ تے میں ایہناں دا جیہڑا نا پکا کسٹمر آں، جدوں وی میں سوٹ سلانے ہوندے نیں، اشرف بھائی کول آنے آں۔ اشرف بھائی، ہر چیز جناب ذرا اچھی طرح ہادی دی جیہڑی نا اوہ پچھ لیو جے، تیرا شیرا کنا رکھنا اے، ایہدی لمبائی۔ تے ایہناں دے جناب عبدالہادی دی ماما دا کہنا سی کہ ایہدا جیہڑا نا شلوار اوہ بوتل ٹائپ نہیں بنانا، پجامہ ٹائپ نہیں بنانا۔ ٹھیک اے جی۔ جی اشرف بھائی، ناپ ہو گیا کہ ایہہ کر رہے او؟ ڈاکٹر صاحب، ٹھیک ہو گیا، ناپ میں لے لیا۔ پہلے وی تہاڈے سوٹ سلائی کرنے، کوئی ٹینشن نہیں لینی، انشاءاللہ بہترین صاف ستھرا کم ہووے گا، صاف ستھرا ماحول اے، تسیں سانوں جان دیو۔ جی، جی، بالکل۔ میں لے لیا، ٹھیک اے نا، تسیں پریشان نہیں ہونا اے۔ نہیں، نہیں، انشاءاللہ، کیوں؟ پریشانی والی تے گل ہی نہیں جناب، اسیں مطمئن آں تہاڈے توں، تہاڈے کم توں اسیں مطمئن آں۔ ہاں۔ تے عبدالہادی صاحب، دے رہے چاچو نوں ناپ؟ ہاں جی، جی۔ تے بہترین ناپ ہو گیا؟ ہاں جی، ہاں جی، بالکل ٹھیک اے۔ جی ہادی صاحب۔ جی، ٹھیک ہو گیا، اوکے۔ جی جناب، اسیں ناپ لے لیا اشرف بھائی نے، تے اسیں جناب ہن ایہناں کول چلے آں، تے انشاءاللہ امید اے کہ اک دو دن تک، 2-4 دن تک مل جائے گا سوٹ۔ ہاں، ٹھیک اے، مل جائے گا، جس طرح تسیں آکھو ہو جائے گا۔ جی ٹھیک اے، بہت شکریہ جی۔ بازار توں خریداری کرن توں بعد اور اپنا سوٹ لین توں بعد اور ہادی دا سوٹ ایہہ لین توں بعد جناب اسیں آ گئے آں ہن اپنے گھر۔ تے اس توں بعد ایہہ سوٹ دینے آں جا کے اسیں درزی نوں، تے اوہنوں جناب سلائی واسطے دینے آں۔ اگر تہانوں ساڈی اج دی ویڈیو لگے اچھی، تے میری ویڈیو نوں اک لائک جیہڑا اے اوہ ضرور کر دینا، تے نال میرے چینل نوں سبسکرائب کر دینا تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ تے ہن سانوں دیو اجازت، اللہ حافظ۔ السلام علیکم۔